باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لا تحزن ان اللہ معنا آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی سیدنا و مولانا محمد وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا جد الحسن والحسین الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین الصلاۃ والسلام علیک یا نورا من نور اللہ وعلی آلک واصحابک وعلی بیتک یا سیدی یا محمد صلی اللہ علیہ وسلم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار ہما یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی بعد از کلام سامعین کرام اللہ رب العزت جل جلالہ و امان والہ دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے ایک مقام تو آیا مبارکہ دا مختصر حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیا دعا اللہ کے عظیم آیات بینات دا صحیح مفہوم معنی مطالب ترجمہ تفسیر تشریح سناون دی اللہ توفیق بخشا اللہ رب العزت اجدی مقدس معطر معمبر اعلی رفع محفل آقا کریم دے ذکر مبارک دے حوالے دے نال انعقاد پذیر ہے اللہ کریم دی ذات پاک جملہ منتظمین حضرات نے احترام کو قبول فرما آقا کریم دے لنگر اقدسی چون اللہ ڈھیر لنگر عطا فرما ذکر سادات کرام مشائخ نظام آقا سیندی اولاد امتیاز احفاد پاک اپنی نشست تے متمکن ہیں تشریف فرما ہیں اللہ تعالیٰ جمیع سادات کرام دا سایہ پایا ہما پایا تا دیر تک سارے سیران دیتے زندہ و جاوید سلامت فرما ذکر مقتدر علماء کرام اساتذہ اعظام حفاظ کرام اور حضرات ثنا خان حضرات اور آقا کریم دے ذکر پاک کی سماعت واسطے تشریف فرما سائیں دے تمام سونے کھلا چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پہ اللہ کریم اسا سارے کو قرآن دا فہم عطا فرما آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی سیرت سرکار دے فرامین اور آقا دیاں سنتاں دے مطابق زندگی گزارن دی توفیق نصیب اللہ کریم کی ذات پاک نے اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم دی ذات اقدس کو جس وقت فرمایا نا کہ محبوب ہون آکھو کہ میں اللہ دا نبی ہے آقا دی ذات پاک نے جس وقت اپنی زبان مبارک نال نبوت کا اعلان کیتا اور لوگوں کو آکھا کہ میں اللہ دا آخری اور سچا نبی ہوں تو وقت جب پہلے آقا دی ذات پاک دا مرد